السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر قال الله تبارك وتعالى في مقام آخر أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء قال الله تبارك وتعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد گلزار مصطفیٰ دی من ٹھار پھولنے دو جنتی شہزادیاں دے جنتی شہزادیاں دے سردار بھولنے دو جنتی شہزادیاں دے سردار بھولنے دو گلزار مصطفیٰ دے من ٹھار بھولنے دو الحسین منی وانا من الحسین الحسین منی
وانا من الحسین اندے نال رب ہے راضی اندے نال رب ہے راضی جندے یار بھولنے دو اندے نال رب ہے راضی جندے یار بھولنے دو اللہ مینوں نے پیارے تو بھی پیار کر اللہ مینوں نے پیارے تو بھی پیار کر اندہ یار رب بھی بیلی اندہ یار رب بھی بیلی جندہ پیار بھولنے دو جنتی شہزادیاں دے جنتی شہزادیاں دے سردار بھولنے دو تمام قسم دی حمد و ثنا اللہ ہی آسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی جنہ دا عقیدہ صرف ہو کہ وہ سبحان اللہ اللہ ہی آسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا انہاں دی اکھ دا چین ماں حسین دی عزت انہوں ملتی جنہوں رب چاہیا تاوی ماں زہرا دے کیا نکہنی جنہوں نبی خود کھڑاوی جندہ بابا نبی جندہ بابا نبی تے جندہ شوہر علی اوہ ایسی باہیا ہے ماں حسین دی اللہ آسرا نبی رہنما تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات کا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سانو سارے آنو رمضان المبارک دے اندر اپنے ڈیرے تے بیٹھن دی اپنیاں اور اپنے محبوب دیاں گلاں کرن دی سنن دی سنان دی توفیق دیتی ہے اللہ کو دعا ہے اللہ تینوں تیرے چہرے دی خوبصورتی دا واسطہ ساڈا ہی تھے آنا قبول کر کے ساری زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بزرگ بھائی محمد زبیر زرگر حافظہ اللہ تعالی اور اپنے بڑے بھائی اپنے محسن حضرت مولانا حافظ محمد اسرار حافظہ اللہ تعالی رہنما مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ آپ احباب اور پردے چ بیٹھن والیاں معززات میریاں ماما پہنا بیٹیاں اس مسجد دے امام و خطیب انتظامیہ اللہ تینوں تیری رحمت دا واسطہ آج دی رات دی عبادت قبول کر کے یا اللہ سانو 1000 مہینے دی عبادت دا ثواب عطا فرما دے یقیناً انہاں 5 تاکراتاں چوں 2 گزر چکیاں نے اج تیسری ہے ایک تے ضرور لیلۃ القدر ہے اور انشاءاللہ اللہ دی توفیق دے نال جڑا بندہ یہ 5 تاکراتاں فاتقوا اللہ ما استطعتم اپنی طاقت دے مطابق
نیکیاں کر کے گزارتا ہے. صدقہ کرو, چاہے 10 دے 2 نوٹ کر دیو, جوڑا اللہ نو پسند ہے. قیام کرو, چاہے 2 رکعتاں ہی پڑھ لو. قرآن دی تلاوت لازمی کرو. اگر نہیں پڑھ سکتے تو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا. ڈگیا تو ڈگیا مسلمان بھی ہے تو انہوں بھی سورۃ الاخلاص یاد ہے. 3 مرتبہ پڑھو گے تو پورے قرآن دا ثواب ہے. عام دنوں میں رمضان وچ ایک نیکی دے بدلے اللہ 700 نیکیاں دا اجر عطا کرتا ہے. تے انشاءاللہ ساڑھے حساب کتاب والے کھاتے ٹوٹ جان گے پر نیکیاں گن سکتے. 100 مرتبہ سبحان اللہ پڑھو, 100 مرتبہ الحمدللہ پڑھو, 100 مرتبہ لا الہ الا اللہ پڑھو, 100 مرتبہ اللہ اکبر پڑھو. کروڑاں ارباں خرباں دے صدقے دا ثواب ہے. 100 قبول قربانیاں دا ثواب, 100 گھوڑے اللہ دی راہ اندر جہاد لئی خرچ کرن دا ثواب. نبی اسماعیل دی اولاد وچوں نبی دی اولاد وچوں 100 غلام آزاد کرن دا ثواب. اور زمین اور آسمان دے درمیان جنہ بھی خلائے اللہ سارا نیکیاں نال بھر دیندا ہے. فرمایا لوگو اللہم انکا عفو تحب العفو فاعف عنا. اللہ کو معافی منگنی ہے تے معافی دا طریقہ بھی فاطمہ دے بابے نے دسے ہے. اللہ نو کہنے اللہ تو معاف کرن والا تے معافی نو پسند کرنا ہے. کیوں جی کندہ کندہ دل کردا بھی اللہ سانو معاف کر دے, ذرا زیارت کرا دیو. اللہ ویکھ رہے نے ماشاءاللہ ساریاں دا کر دے. جے تہاڈا دل کردا ہے نا اللہ تانوں معاف کرے تے پھر اللہ دے بندیاں نو اللہ دی مخلوق نو معاف کرو. جڑا اللہ دی مخلوق تے رحم نہیں کردا اللہ اون دے تے رحم نہیں کردا. اسی اللہ دی بارگاہ اندر معافی دے طلبگار ہاں اور اللہ نو کہہ رہے ہیں اللہ ساڈے گناہ معاف کر دے. کیڑے گناہ جڑے پہاڑاں نالوں وڈے نے, کبیرہ گناہ. اللہ آندا ہے جڑا مرضی وڈا گناہ ہوئے آ معافی مانگ, پکی توبہ کر, معاف کر دیاں گا. پر شرط ہے کہ تینوں ہی معاف کرنا پینا ہے. یاد رکھو لیلۃ القدر دی رات اللہ وڈے تو وڈے گناہگار نو معاف کر دیندا جے. پر جس بندے دے دل وچ کسے مسلمان دے بارے کینہ بغض بھریا ہے یعنی 3 دنوں تو زیادہ قطع تلقی کردا ہے, اللہ دی عزت دی قسم اللہ اس بندے دی کوئی نیکی قبول نہیں جے کردا. یقیناً من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. لیکن یہ وہ روزے دار ہے جن کا دل بھی صاف ہے. قیام دے بدلے بھی اللہ معاف کرے گا, پر وہ قیام کرنے والا جن کا دل پیرانا پیر جوڑے نے پر دل صاف. یقیناً لیلۃ القدر جاگن والے دی زندگی دے پچھلے گناہ معاف نے, پر قطع تلقی کرنے والے اللہ کریم جمعرات اور سوار والے دے نامہ مال بھیندے نے نا, اللہ قطع تلقی کرنے والے دا نامہ مال بھیندا ہی نہیں. قبول تے دور دی گل ہے, کی فائدہ. اللہ دی قسم 50 سالاں دا تہجد گزار بھی ہوئے نا, ایک قطع تلقی کرنے والا ہوئے اللہ ان دی تہجد قبول نہیں جے کرتا. آؤ رمضان دا پاک مہینہ ایک چھوٹی جی مثال تواڈے سامنے رکھاں. دنیا کائنات دی معزز ترین خاتون ماں جی عائشہ رضی اللہ تعالی, کچھ پڑھو رضی اللہ تعالی, پھر پڑھو رضی اللہ تعالی. تو ہے خاتون جنت کی ماں عائشہ, تو ہے خاتون جنت کی ماں عائشہ, تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ. تیری پاکیزگی اور تقدیس کا, تیری پاکیزگی اور تقدیس کا خود گواہ خالق تو جہاں عائشہ. سورہ نور میں جس کا ہے تذکرہ, سورہ نور میں جس کا ہے تذکرہ, ہے اسی نور کی کہکشاں عائشہ.
خود خدا نے یہ قرآن نے فرما دیا، خود خدا نے یہ قرآن نے فرما دیا، تم سبھی مومنوں کی ہے ماں عائشہ۔ ماں دا پتر کہے سبحان اللہ۔ دنیا کائنات دی پاک ترین عورت، اللہ فرما دینے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مرض وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ اللہ دے نبی فرما دینے عیش، اللہ نے تینوں ساری کائنات دیاں مومنہ عورتاں دا سردار بنایا ہے، نہیں ایشا میریاں ہور بیویاں بھی نے کسے دے بستر تے چلا جاواں وہی رک جاندی ہے تے تو تیرے بستر تے آنا وا، اللہ دا قرآن بھی آندے، اللہ کا سلام بھی آندے۔ عائشہ میں موت دیاں سختیاں بھول گیا، جبریل نے میرے کان اندر رکھیا صدیق دی بیٹی عائشہ دنیا تے بھی تہاڈی بیوی ہے، جنت اندر بھی تہاڈی بیوی ہے۔ عائشہ تیرے نال نکاح دا حکم دین والا اللہ، کائنات دے اندر زندگی گزارنے والو کون ماں جی عائشہ؟ سوال کیتا گیا سونیا اللہ دی زمین تے اس کائنات اندر سب نالوں زیادہ پیار کدے نال کر دے ہو؟ فرمایا عائشہ نال، پھر فرمایا عائشہ دے باپ ابو بکر نال۔ میرے نبی دیاں باقی بیویاں نے اما جی فاطمہ دا ترلا ماریا، نی بیٹی فاطمہ اللہ دے نبی نو کمے نا تسی عائشہ نال بہتا پیار کر دے ہو۔ حضرت فاطمہ آئیاں آ کے نبی پاک کے گل رکھیے تے میرے نبی فرماندے نے فاطمہ جن نال تیرا باپا پیار کرے کیا تو پیار نہیں کرے گی؟ حضرت فاطمہ فرماندیاں نے اس دن تو بعد میرا ماں جی نال پیار ڈبل ہو گیا۔ وہ دین دا پورا تیسرا حصہ امت تک پہنچان والی ماں عائشہ، پہلی حافظ قرآن ماں عائشہ، عالم دین ماں عائشہ، مفتی عائشہ، محدث عائشہ کون عائشہ؟ سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری کیا بات ہے۔ صرف عائشہ دا پتر سچا چوکے کہے سبحان اللہ۔ سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری کیا بات ہے، حافظہ قاریہ مفتیہ عالمہ ہر ایک مومن کی ماں تیری کیا بات ہے۔ ماں جی تے تہمت لگ گئی ہے۔ چند روایات تو انہوں صرف ایک گل سمجھان واسطے کر رہے ہیں کہ دنیا دی معزز ترین ہستی نبی کریم دی بیوی ہے، صدیق اکبر دی بیٹی ہے، ساری کائنات دیاں تیاں صدیق دی تیہ دی جتی تو قربان نے، ساری کائنات دیاں بیویاں نبی دی بیوی دی عظمت تو قربان نے۔ تہمت لگ گئی ہے سکا بھتیجا مصطح حضرت ابو بکر صدیق دا سکا بھتیجا بڑا پگنڈے دا شکار ہو گئے تے حضرت ابو بکر صدیق نے راشن بند کر دیتا ہے۔ اوہ سیال کوٹیو
اللہ نو ادا پسند آئی فرمایا نبی دے یار غار ہمراہ نبوت اللہ اکبر اللہ ابو بکر کام میں نے بڑا پیڑا کیتا ہے تے جرم اخیر دا وڈا ہے پر میں تیرا رب قطع تلکی دیاں اجازتاں دیندا ماں عائشہ تے تومت لگے تے صدیق نو قطع تلکی دی اجازت منگنی ٹوڑ جائے تے قطع تلکی دی اجازت ہے اچھی بولے ہو جنہوں اللہ بولن دی طاقت دیتی ہے بزرگاں نو چھٹی ہے باقی بولو فرشتے لکھ رہے نے منگنی ٹوٹ جائے رشتے دا جواب دے دے بہن پنیوی نو چاچا پتیجی نو ماما دادگیاں چو نانکیاں چو صرف منگنی یا جواب قطع تلکی جائے دے اچھی بولو سیدہ فاطمہ دا رشتہ پہلے ابو بکر صدیق نے بھیجے ہے پھر حضرت عمر فاروق نے بھیجے ہے آپ خاموش رہے ہیں بعد اندر حضرت ابو بکر و عمر سیدہ فاطمہ واسطے رشتہ لے کے آئے مدینے دے اندر ایک تھے کسی نو بیاہ دے نہ صدو تے لڑ پیندا ہے ایک نہیں کئی شادیاں نبی پاک تو بغیر ہوئی ہیں صحابی نے مہندی لائی فرمایا خیر ہوئے اللہ دے نبی میری شادی سی ایتھے اے جی سانو کلے نو کارڈ بھیجیا اسی آکھیا واپس لے جا کلے نو کو بھیجیا نکیاں نکیاں گلاں تو اپنی نمازاں برباد کرن والے ہو اللہ دے نبی فرماندے نے لفظ رحمان اللہ دا نام ہے رحمان رحمان دے وچوں رحم ہے تے رحم اللہ دے عرش دے نال لٹ کرے یعنی رشتہ مسلسل دعاواں پیا کر دے اللہ سونیا جڑا مینوں جوڑے اونوں جوڑ دے جڑا مینوں توڑے اونوں توڑ دے میرے نبی کریم فرماندے نے جس بندے دا دل کرے میری زندگی چ برکت پے جائے میرے کاروبار چ برکت پے جائے میرے رزق حلال چ برکت پے جائے صلہ رحمی کرے آکر صلہ رحمی کرے آکر اج لیلۃ القدر اللہ بنا دے اللہ فرماندے نے کائنات والو وڈے تو وڈا زانی آ جاوے چور آ جاوے شرابی آ جاوے ڈاکو آ جاوے قاتل آ جاوے اللہ اکبر سود خور آ جاوے آ کے پکی توبہ کر لوے اللہ فرماندے نے کہ اللہ من تاب وقامن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم میں وڈے تو وڈے چور نو معاف کر دیاں گا شرابی نو معاف کر دیاں گا زانی نو معاف کر دیاں گا قاتل نو معاف کر دیاں گا ڈاکو نو معاف کر دیاں گا سود خور نو معاف کر دیاں گا پر مسلمانوں تینا جنا تو زیادہ اپنا دل گندا رکھن والا پاویں بھابی ہوے پاویں مسجد دا امام ہوے پاویں مسجد دا خطیب ہوے اللہ دی قسم ہے اللہ نمازاں قبول نہیں کردا روزے قبول نہیں کردا حج قبول نہیں کردا صدقہ خیرات قبول نہیں کردا او لیلۃ القدر دی فضیلت سن کے لیلۃ القدر تلاش کرن والے ہو اللہ لیلۃ القدر دی رات وڈے تو وڈا مجرم ہی معاف کر دیندے پر جڑا تینا دناں تو زیادہ اپنی ماں نہ لڑے اپنے بوٹے باپ نہ لڑے اپنیاں بہناں نہ لڑے اپنے بھراواں نہ لڑے اپنے پتیجیاں نہ لڑے اپنے بھانجیاں نہ لڑے حتیٰ کہ مسلمان کلمہ کو کسے مسلمان نال اللہ دل دے اندر تینا دناں تو زیادہ بہ رکھ دے او سیال کوٹیو دوستی بھی اللہ واسطے دشمنی بھی اللہ واسطے اللہ فرماندے نے مینوں تیریاں تہجداں دی لوڑ کوئی نہیں تیریاں تلاوتاں دی لوڑ کوئی نہیں تیرے ذکر دی لوڑ کوئی نہیں تیری خیرات دی لوڑ کوئی نہیں تیرے صدقات دی لوڑ کوئی نہیں سیال کوٹیو اللہ دی جنت اندر جانے اچھی کہو کہ انشاءاللہ جنہیں جنہیں جانے صرف وہ کہوے انشاءاللہ وہ ایک کیڑا منہ لے کے جانے اللہ سوال کرنگے ہاں میرا بندہ جنت جا رہے ہیں کندے کول جا رہے ہیں ماسیاں کول جا رہے ہیں تایاں چاچیاں کول جا رہے ہیں جنہاں نو دنیا دے شریکہ کہندا رہیا تائے دے پتر بھی شریکہ چاچے دے پتر بھی شریکہ مامے دے پتر بھی شریکہ ماسی دے پتر بھی شریکہ تیرے داد کے بھی شریکہ تیرے نان کے بھی شریکہ اللہ کہن کے وہ بدبختہ
تیرے ورگے بندے واسطے میری جنت اندر جگہ کوئی نہیں. میری مخلوق دے ظلم کرن والے میرے بندیاں دے بارے اپنے دل وچ کینہ تے بغض رکھن والے جا چلا جا, اللہ دی جنت اندر تیری جگہ کوئی نہیں. اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو مسلمانوں آؤ حج پاک راہ تے کچھ بھی نہ لے کے جاؤ, اللہ دی قسمیں بات سکھ کے لے جاؤ. اسی معاف کرنا ہے, اسی معاف کرنا ہے, اسی سلام لینے اگوں ہاتھ پرا کر لے اسی پھر لینے, سلام لینے متھے تے وٹ پاوے پھر لینے, دروازے تے جانے بوا نہ کھولے پھر جانے, پھر نہ کھولے پھر جانے. میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مسلمانوں اللہ دی قسم اٹھا کے کہنا تیرے 100 نفلاں نالوں بہتر عمل ہے, تیرے پورے قرآن پڑھنا نالوں بہتر عمل ہے, تیرے پورے ساری رات ذکر اذکار کرنا نالوں بہتر عمل ہے, کروڑاں ارباں دے صدقے دے اللہ دی قسمیں دے نالوں بہتر عمل ہے. اگر تو اپنی ماں نو منا لیا, اگر اپنے باپ نو منا لیا, اگر اپنی بہناں نو منا لیا, اپنے رشتہ داراں نو منا لیا, اوے لوکو پھر مزہ آ جائے گا لیلۃ القدر دا, پھر مزہ آ جائے گا لیلۃ القدر دا, اللہ مول پا دے گا لیلۃ القدر دا. اللہ فرماندے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ. اس رات نفل 2 پڑھنے نے 1000 سال دے 1000 مہینے دیاں راتاں دے برابر نفلاں دا ثواب ہے. قرآن دا سپارہ 1 پڑھنا ہے 1000 مہینے دے اللہ تلاوت دے برابر ثواب ہے. صدقہ 100 کرنا ہے 1000 مہینے دے صدقے دے برابر ثواب ہے. میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو او مسلمانوں اگر چاندے ہو اللہ معاف کر دے, اللہ دے بندیاں نو معاف کرو. اللہ دے نبی فرماندے نے اللہ دی جنت دے اندر او بندے جان گے جنہاں دے دل پرندیاں دی طرح, پرندیاں دی بولیو, پرندیاں دی طرح نرم ہون گے, او جان گے جنت. ساڑے دل ہے نے پرندیاں دی طرح نرم, او میرے آستے مر گیا پاویں پرائے نال جمعیاں. او پترو جڑا اندے جنازے تے گیا میرا نہیں ہیں. باپ کہندے نانکیاں تے نہ جائیو, امی کہندی ہے دادکیاں تے نہ جائیو. والدین بچیاں دی کی تربیت کر رہے نے, قبر چ جان دی دے رہے, تینوں انہاں جملیاں دا پار پتہ لگ جائے گا. جی ہاں او ہتھوڑا او گرز جنوں ساری دنیا دے انسان رل کے نہیں چک سکتے, جدو پیا نا ادھر بچہ قطع تلقی کرے گا ادھر قبر اندر مار شروع ہو جائے گی. چنگے پاسے لا کے جا, تو دس ادھر تیری ماں دی بہنے اللہ دے نبی نے آکھیا سی ماسی دی خدمت کر, اللہ تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دے گا. ادھر تیرا چاچا ہے پیو دے برابر, اکھاں اونچیاں نہ کری, آواز نیویں رکھی. بیٹا تیرا ماموں ہے, 2 باری ماں کہیے تے ماما اسی کیا نے او کوئی لوڑ نہیں ہوئے چھڑ برا میں ویکھے نے, تینوں ہی اللہ نے ویکھے ہے. جے توں ویکھے نے کہ اللہ نے تینوں ہی, یہ انہیں پردے پائے نے, اتنے پردے لے جانے کہ تجھے دے سامنے کھلون جو کہ کوئی نہیں ہے. ویکھے نے یہ توں ویکھے نے تے اللہ نے تینوں ہی ویکھے ہے. کیوں جی اج اللہ دے گھر چ وعدہ کرنے ہیں انشاءاللہ صلہ رحمی دا. اگلی گل بعد اندر ہاں سیدنا علی دی شان اور مقام, ابو بکر عمر عثمان ولی دا شان, اے بعد اندر نے ساریاں شاواں. جدو دل صاف ہوئے گا او جندا سکے بھرا دے بارے دل صاف نہیں, بڈھی ماں دے بارے دل صاف نہیں. وجہ جی نے چھوٹے نو بہتا نوازیا ہے, یہ پیار ہی چھوڑ نال کر دی, پتہ نہیں ساڈا اسی ہے وی ہیں یار فطرت دی بات ہے. بعض اوقات بڑے پتر نال پیار ہو جانا, بعض اوقات چھوٹے نال ہو جانا, بعض اوقات والد دا بیٹی نال زیادہ پیار ہو جاندا ہے. یہ فطرت دی بات ہے, دل دیکھتے ہیں. اللہ دا نبی کہہ رہے ہیں
अल्लाह सोनिया मैनू ऐशा दे बारे मलामत ना करे हो। ऐशा दे बारे अल्लाह मैनू सवाल ना करी, मेरे दिल ते मेरा इख्तियार। तेनू मां दियां बाकी नेकियां भुल गईयां ने, तेनू बाप दियां बाकी नेकियां भुल गईयां ने। सारी जिंदगी कदी चेहरे ते मुस्कुराहट लिया के प्यो नू नहीं मिलिया, कदी बुढ़ी मां नू सीने नहीं लाया, कदी मत्था नहीं चुमिया, कदी पैर नहीं चुमिया। मरण दी देर इंज रोंदा है जिवें पूरे जग च सब नालों बहुता प्यार ही करदा है। जब तक जिउंदे सन यार नू तरजीह देंदा सी, बीवी बच्चियां नू तरजीह देंदा सी, मोबाइल नू तरजीह देंदा सी। हैं वो फुजैल बिन इयाज दा वाकया बार बार पढ़ी दे ना, खुदा दी कसमें वो वक्त का डाकू है। 40 बंदे कितना वड्डा जालिम होएगा, पर उस जालिम नू भी पता है कि मां दा कदर क्या है, मां दी शान क्या है। चुरैज वर्गियां नू अल्लाह चंगी भली मार पवा छड़दा जी। सियालकोटियो चुरैज नालों वड्डा कोई वली तुहाडी नजर च है ते हाथ खड़ा करो माशाअल्लाह। जिंदे कहण दे बच्चा बोलिया किड्डा को वड्डा अल्लाह दा यार होएगा। ते उन्हें कीता की है, उनकी गलती की है? फेसबुक चला रहा सी जदों मां ने आवाज मारी, व्हाट्सएप ते चैट करदा पिया सी। क्यों जी? कोई फिल्म वेंदा पिया सी, अर्तकल वेख रहा होगा, जिहाद करदा होगा, जदों मां ने आवाज मारी हैं वो नमाज पिया पढ़दा है। एक पासे मां दी आवाज है, दूजे पासे नमाज है। अल्लाह नू ये अदा भी चंगी लगी ते तू फेसबुक ते जिहाद करदा होवे, मां तेनू आवाज मारे, तू गल ना सुने, अल्लाह नू तेरी ये अदा चंगी लगेगी? बुढ़ी मां आवाज मार के पानी मंगे, तेरा चैड़ तो हाथ ना उठे, बदबख्ता कादियां नमाज़ां कादे रोजे, तेरे नालों वो डाकू चंगा है जिन्हों ये पता है मां ने आवाज मारी है, सारा प्लान कैंसिल कर दिता है। पानी लेके बुढ़ी मां दे कोल खलो गया। ये जो रह जे मार खान तो बाद कहंदा ओ मैनू पता है होया की है। और मुहद्दिसीन फरमाते ने अगर जुरैज दी मां कह देती ना कि किसी बदकार औरत नाल ज़िना करे तो ये भी बदवा पूरी हो जानी सी। हुण मां दी बदवा ते गौर करो, किड्डा क वड्डा वली, उन्होंने पता है मेरे पुत्र ने कदी किसी गैर महरम वल वेखिया भी। कदर कर लो, क्योंकि बाप मरे ओ सिर नंगा होवे, इते वीर मरण ओ वेला वेला मां मरे ते मीना बख्शाओ आते मुक जांदा जे मेला बाप मरे ओ सिर नंगा होवे, इते वीर मरण ओ कंड खाली मां मरे ते मियां बख्शाओ आते कौन करे रखवाली वीर वीरां दे ओए दर्दी होंदे, इते वीर वीरां दियां बावां वीर वीरां दे ओए दर्दी होंदे, इते वीर वीरां दियां बावां बाप सिरां दे ओए ताज मुहम्मद, इते मावां ठंडियां छावां मां वर्गी कोई जग ते ठंडी। ओ लोकां दियां मावां नूं आंटी जी कह के बुलाण वालिया, लोकां दे अब्बियां नूं सीने लाण वालिया, मां वर्गी कोई जग ते ठंडी छां नहीं। हाय ओनू पुछो, ओए ओनू पुछो, हाय ओनू पुछो जिंदे सिर ते मां नहीं। रब कादर करीम रहीम ऐसा कोई रहीम नहीं, अल्लाह पाक वर्गा बाद रब तो सारी कायनात अंदर
وہ دوجا کوئی نہیں دے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا وہ پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا تو جگ اندر جے تو سکھ چانے تسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر وہ ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڈ ہووے اوے پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی حیدر سکا پہلی جتھوں زندگی دا نصب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے تے جتھوں علی تے پاک حسنین بن دے اوے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے اوے ماں دی ممتا دا اوے سیال کوٹی او اللہ دی قسم ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا او جدے وچ دکھلاوے دی بات اچھی بولو ہے جے او ماں دے پیار دے دکھلاوا اچھی بولے ہو اللہ دی قسمیں نہیں ماں باپ دے پیار چ دکھلاوا باقی دنیا دے ہر رشتے چ دکھلاوا آ سکتا ہے پر ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی اور جنہوں اپنی امی نال پیار محبت نے ایک باری پڑھو ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی اللہ فرماندے نے واخفض اللہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی ماں باپ ورگا پیار اللہ دی زمین تے ہور کوئی دے سکدا دعوے ہزاراں دعوے عمل کوئی نہیں ہوندا ہی نہیں ہوندا ہی نہیں جی ہاں بڑے بڑے دعوے کر دے چاچا میں نہیں ہے گا پتر باپ تیرا ٹر گیا تے کیڑی گا میں نہیں ماسیاں کہندیاں نے اسی اپنے پتراں نالوں بہت پر نہیں ایک تو تجھی تے پتہ لگ جاندے ہیں چاڑے چناؤ تے کر روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ وہ پھرن نمانے جنہ دے باپ دنیا چھڑ کے چلے جاندے نے سارے آرے نے عید پڑھن کوئی باپ دے موڑیاں نال کوئی انگل نال کوئی موٹر سائیکل دے اگے کوئی پیچھے پر جنہ دے باپ کوئی نہیں جنہ دی امیاں کوئی نہیں چنگے طریقے نال تیار کرنے والا بھی کیوں جی چنگے طریقے نال تیار کرنے والا بھی اللہ چڑھ چنا تے کر روشنائی او تیرا حسن ودین دے تارے گلیاں دے وچ پھرن نمانے او لالاں دے ونجارے شالا مسافر کوئی نہ تھی وے او شالا مسافر کوئی نہ تھی وے اللہ دی قسم سیال کوٹیو جدو اے جملہ میں پڑھنا مینوں حوالات دی اندر آن والی چھوٹی جی بچی جدے پیران دے اندر جتی کوئی نہیں پھٹے پرانے کپڑے پائے نے حوالات دے باہر آ کے کدی پیسے منگنے کدی روٹی منگنی ایک دن میں پولیس والے نوں پوچھیا میں کہندی ماں
کہندا کوئی نہیں، میں کہیا باپ کہندا کوئی نہیں، میں کہیا رہندی کتھے وے؟ آندا کدی تھانے سو جاندی ہے، کدی سڑک تے سو جاندی ہے۔ اوے شالا مرن نبی، اوے شالا مسافر کوئی نہ تھی وے، ایتے ککھ جنا تو پارے۔ اللہ فرماندے نے وَخَفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ قدر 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 کر لے، جیوندیاں دی قدر کر لے، کیونکہ ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی، اللہ دی قسم ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی ہے کوئی؟ دنیا دا ہر رشتہ تینوں پٹھا مشورہ دے سکتا ہے، تیری ماں تے تیرا پیو، اور جنہ مردی نافرمان ہوئے غلط مشورہ، پھر اللہ نال وعدہ کریے انشاءاللہ ماں باپ والا تے معاملہ ثلاثۃ اللہ یدخلون الجنت العاقل والدے، ماں پیو دا نافرمان جنت چ نہیں جانا، ہاں پاواں دادیاں پڑدادیاں تو بھابی ہوگی، ٹھیک ہے نا؟ ماں باپ والا تے قطع تعلقی دا تصور ہی نا مومن ہو ہی نہیں سکتا۔ تے تھلے بھی دھیان کرو، ہر کلمہ گو مسلمان، تینہ دے اللہ فرماتے نے تینہ دن جڑا گاندہ ہے نا کڈ لے، 3 دن دیتے نے تینوں 3 دن، اگر نہ نکلیا اللہ کا پھر تیرا میرا بھی کوئی تعلق نہیں۔ جی سجا چکو ذرا زیارت کراؤ انشاءاللہ، کیڑا کیڑا صلہ رحمی کر اللہ دے گھر چ بیٹھے ہو، لے آؤ قرآن میرے سر تے رکھ دیو، میں تانوں سر تے قرآن رکھ کے کہہ دینا جڑا 3 دنوں تو زیادہ قطع تعلقی کردا ہے نا اللہ دی نیکی قبول۔ ہاں روزہ تے بڑی وڈی شے وے، روزے دا تے اجر اللہ دسیا ہی نہیں فرشتیاں نوں، ایڈی وڈی شے وے، ایویں نہیں لب جانیاں نیکیاں، ہاں جنت ایڈی سوکھی نہیں، اج معاف کر اللہ تینوں بھی کرے گا۔ اللہ نو کہنا نا اللہم انکا غفور تحب کٹ تو کٹ منہ یہ ہو جا ہونا چاہیے کہ اسی اللہ نو کہہ سکیے کہ اللہ تو معافی نو پسند کرنا ہے، تے جڑا آپ معافی پسند نہیں کرتا وہ اللہ نو کہہ سکتا کہ اللہ تو معافی پسند کر، اللہ نو کہے گا نہیں بھی تو کیوں نہیں کرتا، میں تے جبار قہار ہونے دے باوجود معافی پسند کرنا، میں تے شہنشاہ ہونے دے باوجود معافی، تو کیوں نہیں معافی پسند کرتا۔ آؤ لیلۃ القدر اگر چاندے ہو لیلۃ القدر اللہ کریم دا ثواب دے تے سب تو پہلے دل صاف کرنا ہے، کریں گے انشاءاللہ۔ دل صاف کرن دی دیر اللہ دی رحمت دے نال پھر موجہ ہی موجہ نے۔ اللہ فرماتے ہیں کہ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ، جبریل بھی آندے نے، فرشتے بھی آندے نے، اللہ فرماتے ہیں فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ، تقدیر دے بڑے بڑے فیصلے اللہ اس رات کر دے، 15 شعبان نو نہیں کردا، 27 رجب نو نہیں جے کردا، اللہ فرماندے نے فیہا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ۔ بہتر رات رمضان دی قدر والی 84 سال تے 4 مہینیاں تھیں، اوہ 3 روزہ تے رات قیام کرنا شمع بلے قرآن دی سینیاں تھی، قرآن اور قیام اس نو فائدہ دے گا جدے دل وچ نرمی ہوئے گی، نرمی ہوئے گی، اللہ ساڑھے دل نرم کر دے، اللہ رون والی آنکھاں دے دے، یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ ذکر والی زبان عطا فرما، اللہ سونا تیرے سامنے اٹھن والے ہاتھ نصیب کر دے، تیری راہ چ چلن والے قدم نصیب فرما، تیری یاد چ دھڑکن والا اللہ دل نصیب فرما۔ کیوں جی تقریر دا 21 ہو گیا ہے، ہن دوجا شروع کریے، سجا چکو ماشاءاللہ جڑے جڑے تھک گئے خود تہاڈا سارے تھک گئے ہو، کیونکہ 21 رمضان یوم شہادت ہے، مسلمانہ دے چوتھے خلیفہ، کنہ دے اونچی بولو، کنہ دے
जिन्हां दे चौथे ने जरा ज़ियारत करा दिओ मुसलमानां दे, हाँ मुसलमानां दे चौथे खलीफा अमीरुल मोमिनीन खलीफातुल मुस्लिमीन दामादे नबी और सुसरे उमर रज़ी अल्लाह ताला, फिर पढ़ो रज़ी अल्लाह ताला, आप दी शहादत है। अच्छा हजरत अली शहीद होए ने ते किधर आ रहे सन जो शहादत हुई आप दी? फजर दी नमाज उची बोलियो की कर पढ़ाना आ रहे सन, फजर फजर पढ़ान हैं। अज जिहड़ा बहुता दावेदार है ना उन्होंने पता ही नहीं कि फजर हुंदी की है। झूठा दावेदार, जिहड़ा सच्चा दावेदार है ना, क्योंकि अल्लाह ने जिहड़ा अली पाक दा वसफ बयान कीता है, तराहुम रुकान सुजदा, बहुते रुकू करने वाला और बहुते, मैं इंशाल्लाह बस 5-7 मिनटां च चंद गुजारिशात तवज्जो नाल। अली अल्लाह याद रखियो मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु वल्लज़ीना मअहू, नाल अबू बकर, यानी अबू बकर दा ते जोड़ ही कोई नहीं ना, अबू बकर दा जोड़, उची बोलियो जोड़। अगे अल्लाह फरमांदे ने अशिद्दा उलल कुफार, काफरां ते सख्त, काफरां ते, ए तरतीब अल्लाह कुरान च बयान कर रहे है मोमिना दी, काफरां ते सख्त। अगे अल्लाह फरमांदे ने रूहा माऊ, आपस अंदर, उची बोलियो आपस अंदर। मैं ना पिछले दिन एक दुआ करा बैठा, वो मैनू दुआ पै गई है जी। पहले मैं दुआ करना अल्लाह अमीर मोहतरम साजिद मीर साहब नू सेहत वाली, ईमान वाली, तंदुरुस्ती वाली लंबी जिंदगी नसीब। ए हाफिज साहब दे बारे ना पिछे जा एक प्रोपेगेंडा आया सी ते इंडिया दा मीडिया बड़ा खुश हो रहा सी। मैं बस एक दुआ छोटी जी कीती ते कई मेरे भरा नाराज हो गए। अल्लाह दी कसम मैं हर अहले तौहीद नाल प्यार करना, कोई अमीर है कोई गरीब है, कोई अपने कोई बेगाना है, कोई काला है गोरा है, जेड़ा रब दी तौहीद अपने सीने च रखदा है, अल्लाह दी कसम है वो मेरे सिर दा ताज है। और मैनू अल्लाह दे घर च पूरा यकीन है कि अल्लाह ने मेरी ये नेकी कबूल करके मेरी निजात कर देनी। दोस्ती भी अल्लाह वास्ते ते उची बोलो दुश्मनी भी ना। मेरे भाइयों वुसत पैदा करो, हर एक दा अदब एहतराम जरूरी है। बद अखलाक बंदा जन्नत च नहीं जाना, गालां कड्ढना जन्नत नहीं जाना। ते नबी पाक ने फरमाया सब तो ज्यादा बंदे जन्नत च अल्लाह अखलाक दी वजह तो। ते साडे नबी दा अखलाक की है, साडे नबी दा अखलाक की है, वो भैड़ा कह भी लवे ते अल्लाह दे नबी अगों भैड़ा कहिंदे। फरमाया नून वल कलम वमा यस्तुरून मा क़ल्ता बिनिअमति रब्बिका बिमजनून व इन्ना लका लाजरन गैरा ममनून व इन्नका लाला खुलुक़िन अज़ीम। हुण सिफतां मैं दो बयान कीतियां ने, काफरां ते सख्त, जिहड़ा काफरां ते सख्त है उनदा दूजा नंबर है उमर, ते जिहड़ा आपस च नरम है ये भी मोमन दी सिफत है, तीजा नंबर है। अगे ए सजदे रुकू जिहड़े ना तराहुम रुकान सुजदा, ये बाद अंदर ने। ओ फिर सुन लो, पहले अशिद्दाउल कुफारे, दिल विच बुग़्ज़ रख, घोड़ा परस्ता रख, कबर परस्ता रख, बुत परस्ता रख, अल्लाह दे नाल शरीक बनाने वाले दा तू बुग़्ज़ रखना। अशिद्दाउल कुफार ते रूहा माओ, अहले तौहीद वास्ते नरम, अहले तौहीद वास्ते। हजरत अमीर मुआविया और हजरत अली दे दरमियान जंगा होइयां ने, शहादतां होइयां ने कि नहीं? उची बोलो। हजरत अली उल मुर्तदा हजरत अमीर मुआविया दे फौजियां दा जनाजा पढ़ते रहे। वो कूफी आंदे ने अली दिने लड़ाने रात नूं जनाजे पढ़ाने। फरमाया लड़ाई अपनी जगह ते याद रखो, वो भी मोमन ने ते असी भी। इस वास्ते अहले तौहीद साड़ियां अखां दा होना चाहिए, होना चाहिए कि वो गल सही की।
اشدہ اگے کیے اللہ فرماتے نے تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ و رضوانا قون علی اللہ اکبر اللہ نبی پاک دے حتہ دے اندر بچپن پہن والا علی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حمزہ دے گھر آئے نے آکے میرے چاچا ابو طالب دے گھر دے حالات بڑے ماڑے نے قید دا دور چل رہے دو بیٹے نے ایک نے جعفر تیار حضرت علی المرتضیٰ دے بھائی نے جنہ دی شہادت میرے نبی نے فرمایا مسلمانوں میرا جعفر جنت دے اندر فرشتیاں نال پرواز پیا کر دے حضرت جعفر سید الشہداء دے حصے اندر آئے نے حضرت علی نبی پاک دے حصے دے اندر آئے نے 10 سال دی عمر اللہ اکبر اللہ میرے نبی نے نبوت دا اعلان کیتا حضرت علی نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھنے والا علی ہے اللہ دے نبی والے ویکھ کے نماز پہ پڑھ دے نے ابو طالب آ گیا آندے پترا عبادت دا طریقہ کدے کولوں سکھیا ہی تے حضرت علی فرماندے نے ابو تواڈے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم کولوں تے ابو طالب کی کہندے نے آندے نے پترا جویں جویں میرا بھتیجا کہی جاندا ہے عمل کری جا اللہ جنت دا داخلہ دے دے گا کون علی ہے او جندے نکاح دا حکم دین والا اللہ جندے بچیاں نو گڑتی دین والا رسول اللہ جندے بچیاں دا نام رکھن والا اللہ کون علی ہے خیبر دے موقع تے جندے بارے میرے نبی نے اپنی محبت دا اظہار کیتا فرمایا لوکو صبح چنڈا میں اونوں دینا جندے نال میں بھی بڑا پیار کرنا اللہ بھی بڑا پیار کر دے اللہ نے اندے ہتھوں خیبر فتح کرا دینا اللہ خیبر دا ہیرو ولی ہے بدر دا ہیرو ولی ہے احد دا ہیرو ولی ہے خندق دا ہیرو ولی ہے غزوہ تبوک دا معاملہ اللہ دے نبی فرماندے نے علی تسی مدینے رہنا فرمایا اللہ دے نبی میں جوانا بہادرا دلیرا جنگ جوا ایک ضرب دے اندر کافران دی گردن لان والا مینوں بیبیاں بچیاں نال چھڑ کے جا رہے ہو اللہ دے نبی فرماندے نے علی کیا تینوں یہ بات پسند نہیں اللہ نے تینوں میرے ہاں او مقام عطا فرمایا جڑا ہارون نو نبی موسیٰ دے ہاں عطا فرمایا پر لا نبی یا بعدی اللہ میرے بعد اللہ میرے تو بعد علی نبی کوئی نہیں آنا او جویں ہارون موسیٰ دا ویر علی تو محمد دا ویر تے صرف دنیا تے نہیں علی دنیا تے بھی میرا ویر علی جنت اندر بھی میرا فرمایا علی تیرا دشمن میں نبی دا دشمن تے نبی دا دشمن خدا دا دشمن فرمایا علی جڑا تیرے نال بغض رکھ دے میں اللہ دے آخری نبی نال بغض رکھ دے علی مومن تیرے نال پیار کر دے علی ساڈی جان ہے اچھی بولے علی ساڈی جنہ دی جان ہے سجا چوکے زیارت کرائے علی ساڈی او بابیو پلیکھا دور کر دیو اللہ دی عزت دی قسم ہے سچی مچی ساڈی جان ہے علی ساڈی علی دا رکوع سجدہ تینوں انہاں کولوں لبے گا علی دا چہرہ ادھروں لبے گا علی دی داڑھی ساڈے کولوں لبے گی ہیں علی دا ٹخنیاں تو شلوار اوپر رکھنا ساڑھے تو لبے سینے تے ہاتھ بننا علی دا ساڑھے کو لبنا ہے نبی ورگی نماز علی دی ساڑھے کوڑ ہاں میدان دا غازیت یہ بھی ساڑھے کوڑ ہے علی خدا دی قسم علی نو ویکھنے ہاں جی اسی علی نو صرف اتوں تو نہیں منیا اسی علی نو نمونہ منیا آئیڈیل منیا ہیرو منیا تراہم رکان سجدہ دیکھو اللہ دے فضل نال اہل سنت دیاں مسجداں بھریاں پیاں نے او جڑا بہتے رکوع تے سجدے کردا ہے او ولی والا ہے تے جنوں سجدے دا پتہ نہیں جنوں رکوع دا پتہ نہیں او ولی والا ہو سکدا نالے گل یاد رکھیو علی پاک ہے اونچی بولو علی نہیں بولے علی پاک ہے اور خدا دی قسم علی آندا بھی پاک دلاں وچ جی ہاں تسی ان کو کہ جی وہ تو بڑا کر دے نے اچھا جی وہ کر دے نے تے اللہ دے نبی نے 1450 سال پہلے انہاں دا کرنا دا چھڑے ہے صحیح مسلم دی حدیث ہے فرمایا علی تیرے متعلق 2 گروہ بنن گے تیری مثال نبی عیسیٰ جیسی
عیسیٰ دے متعلق بھی دو گروہ بن گئے، ایک یہودیاں دا جنہ عیسیٰ دی ماں نو گال کڈی جہنم چ جان گے، دوجا عیسائیاں دا جنہ عیسیٰ نو اللہ دا بیٹا آکھیا جہنم چ جان گے۔ علی جڑا تیرے بارے زبان درازی کرے گا جہنمی ہے، اونچی بولو کون ہے؟ ایمانی غیرت نہ سچا چوکے بولو، کسے بلیکھے چ نہیں رہنا، جڑا علی دا دشمن ہے جہنمی ہے، غیرت نہ بولو کی ہے۔ اسی طرح ساڈا ایمان ہے جڑا علی نو اللہ نال ملاندا ہے او ہے ٹھلے پہ گئے ہو، جڑا علی نو اللہ نال کرسی ڈا کے دوے او کیے، جی ہاں اللہ دی قسمیں جنمی، اور یہ آج نہیں 1450 سال پہلے عبداللہ بن ابی آندا علی تو رب ہے، حضرت علی فرماندے نے انہوں پھڑو انہوں اگ لا دیو زندہ، یہ بکواس کر دے، آندا علی ہون تے یقین ہو گیا ہے کیونکہ اگ دا عذاب صرف اللہ دیندہ ہے، استغفر ملک بدر کر دے۔ اے عبداللہ بن ابی آج بھی علی اللہ کہنے والے ان دی گندی نسل چونے، جی ہاں علی ساڈی جان ہے، علی ساڈا ایمان ہے، علی ساڈی شان ہے، خدا دی قسم علی دی شان اندر قرآن ہے، اور تھوڑا نہیں 800 آیات نے، اصحاب پیغمبر دی عظمت تے میرا ایمان ہے ہر آیت دے مصداق وچ مولا علی موجود ہے، کو سبحان اللہ۔ من کنت مولا فرمایا جندہ میں بیلی اوندہ علی بیلی، جندہ میں یارا اوندہ علی یارے، فرمایا علی جڑا تیری شان دے متعلق گستاخی کرے جہنم چ جائے گا، تے جڑا تینو اللہ نال کرسی ڈا کے دین دی کوشش کرے جہنم دے اندر جائے گا۔ آمینہ بلال دا کلمہ پڑھنے والو اللہ دی قسم اہل سنت دے ہاں علی ایمان دا معیار ہے، اللہ دی عزت دی قسم وابی سنی تے دور، جڑا علی بھی بڑی بڑی شہوے، او جڑا علی دے بچیاں نال بغض رکھے اللہ دی قسمیں او بھی مومن ہو سکتا۔ باقی ساری رات میں کرتا رہا علی سویرے پھر کہنا ہے اے منکر نے، اے کی نے، اچھی بولیو کی نے، کیوں؟ ویکھو جی انہاں ایک باری نہیں آکھیا علی مشکل کشا، انہاں ایک باری بھی یا علی مدد نہیں آکھیا، یہ منکر ہی نہ بچوں دلوں صاف نہیں آگے باپی علی نال پیار ہوندا تے چلو اللہ دے نال نہیں تھوڑی جی نال کر کے ڈا دیندے ہیں۔ او خدا دی قسم علی میرے نبی دا لاڈلا دماد، جنت دے جواناں دا سردار ہے، جنت دی نوجوان عورتاں دی سردار سیدہ فاطمہ دا شوہر ہے، اللہ دی قسم جڑا علی دا دشمن اور نبی دا دشمن، پر یاد رکھیو قیامت دا سورج چڑھ جائے گا، اسی علی مشکل کشا کہہ سکدے، اچھی بولے ہو حاجت روا کہہ سکدے، اسی یا علی مدد کہہ سکدے، کیونکہ پیغام علی سانو دیتا ہے، علی سانو دیتا ہے۔ جاؤ میدان کربلا بیان ہوتا ہے، حضرت حسین دے منہ چوں ایک جملہ سنا دیو، آپ نے اپنے بابے نو بلایا ہوگا، حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو زہر دیتا گیا، آخری بات میرا سلام، اور وہ زہر اتنا خطرناک سی کہ آپ دا جگر کٹ کے پخانے دے رہے باہر آ گیا۔ حضرت حسین آپ دی تیمارداری واسطے آئی ہے جی، اللہ اکبر، خدا دی قسم علی مشکل کشا ہوندا تے اپنے لاڈلے پتر جن دی شکل نبی نال مل دیئے، جن دے لباں نو میرے نبی نے چوسے ہے، جنہوں اپنی زبان اللہ دے نبی چسائی ہے، تے جن دے بارے نبی آکھے ہے اللہ میں اندے نال پیار کرنا تو بھی اندے نال پیار کر، تے جڑا اندے نال پیار کرے تو اندے نال پیار فرما، او جن دے نال پیار نبی نال پیار ہے، جن دے نال پیار اللہ نال پیار ہے۔ اللہ دی قسم اگر نبی پاک تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مشکل کشائی کر دے ہوندے تے حسن دی ضرور کر دے، پھر مولا حسین دی ضرور کر دے، ہیں جی کو بات سمجھ اندر آ رہی ہے؟ علی ساڈی جان ہے، اونچی بولو علی ساڈی، پھر بولو علی ساڈی۔ اللہ دے نبی خطبہ حج دے کے واپس آ رہے نے، رستے چ آپ نے فرمایا بیلیو دو چیزاں میں چھڑ کے جا رہے ہیں، ایک اللہ دا قرآن اور دوجی میری اہل بیت ہے۔ اہل بیت اور آل
ایک ہی چیز ہے، اہل بیت اور آل ایک ہی چیز ہے۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ اللہ دی قسم علی میری جان، بی بی فاطمہ ساڈا کی مان، حسن ساڈی شان، حسین پاک ساڈی عزت نے، حضرت زین العابدین ساڈی جان نے، امام باقر نال سانو پیارے، امام جعفر نال پیارے، امام حسن نال پیارے، حسن عسکری نال پیارے، تقی نقی نال پیارے۔ اللہ دی قسم ہے سانو علی دی ساری آل نال، اچھی بولو علی دی ساری آل نال۔ پر اسی پیار انج کرنے ہاں جویں فاطمہ دے بابے نے دسیا ہے۔ فاطمہ دے کسی آکھیا علی سنیا بڑیاں طاقتاں دا مالک ہے، آپ نے اپنا کھبا پیر چکیا تے آندا کھبا چک لے سجا اپنی مردی نال چک سکدا۔ علی پاک دا عقیدہ ہے، علی پاک دا عقیدہ ہے۔ سونے نبی دے اوے وزراء صحابہ واہ واہ، اوے ٹائم ہو گیا جے تہاڈا تے چونگا ہے تے ذرا چنگے طریقے نال محبت کرو، صحابہ نال جا کے بیٹھو۔ فرشتے لکھ رہے نے جڑا نبی دے یاراں دا گھر والیاں دا نوکر ہے، بزرگاں نو چھٹی جوانو سجا چو کے کہنے صحابہ۔ سونے نبی دے وزراء صحابہ واہ واہ، نہیں بولے واہ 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 صحابہ واہ واہ صحابہ۔ مومن تے فرض ہریان بولے چین تک ہے چل دی، اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ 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 واہ، پھر بولو واہ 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 واہ۔ پہلے تو پہلا جڑے چار یارن شیدی کو مرتے او غنی قرارن، قرآن دسین دے چاہ چاہ صحابہ واہ واہ واہ۔ السلام علیکم۔ آج دا پروگرام ساڑھے رانا عبدالمجید صاحب، اللہ کریم تینوں تیری رحمت دا واسطہ انہاں دی مغفرت فرما، اللہ انہاں دے گھر والیاں تے اپنی رحمت دا نزول فرما۔ میرے بھائی محمد زبیر، بھائی محمد احمد دے ابو بڑی محبت کردے سن، اللہ انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنا۔ اللہ اس سیالکوٹ دے جتنے مومنین مومنات وفات پا گئے نے تمام دیاں قبراں چ جنت دے بستر عطا فرما۔ اللہم یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم انا نسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم یا من علی العرش استوى یا من خلق فسوى وقدر فهدى وأعطى كل شيء خلقه ثم هدى، يا من أضحك وأبكى وأمات وأحيا وأسعد وأشقى وأوجد وأبلى ورفع وخفض، يا من شق البحار وأجرى الأنهار وقور النهار على الليل وقور الليل على النهار، يا من هدى من الضلال وأنقذ من الجهال وأنار الأبصار وأحيا الزمائر والأفكار، يا من تسمع كلامنا وترى مكاننا وتعلم سرنا وعلانيتنا، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم، رب ارحمهما كما ربيانا صغيرا،
ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم انصر اخواننا في فلسطين اللهم انصر اخواننا في فلسطين اللهم انصر المجاهدين في فلسطين اللهم اعز الاسلام والمسلمين وذل الشرك والمشركين اللهم انصر اخواننا في كشمير اللهم انصر اخواننا في كل مكان یا اللہ ساڑے انہاں جواناں دی حفاظت فرما جڑے ساڑے ملک دیاں سرحداں دی حفاظت کر رہے نے اللہ انہاں دے گھراں دی حفاظت فرما میرے مالک فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ تینو تیری غیرت دا واسطہ اللہ تینو تیرے وحدہ لا شریک ہون دا واسطہ اسرائیل نو برباد فرما اللہ تینو تیری عزت دا واسطہ اللہ تینو تیرے شرم و حیا دا واسطہ اللہ تینو تیریاں ساریاں صفتاں دا واسطہ فلسطینیاں دی مدد فرما شام نو فتح دین والے اللہ فلسطینیاں دی نصرت فرما پروردگار عالم چھوٹے چھوٹے مظلوم بچے ماواں بہناں بمباری دا شکار یا اللہ امریکہ دے گنڈیاں نو تباہ کر دے یا اللہ میرے ملک دے دشمناں نو تباہ و برباد فرما اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ میرے محترم حافظ سرار صاحب انہاں دے والدین گھر والیاں تے رحمت دا نزول فرما اللہ جنہاں بزرگاں واسطے دعا دا آکھیا اللہ انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنا یا اللہ یا رحمان یا رحیم و یا کریم جنہاں دے والد اس دنیا تو والدین ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں چ جنت دے بستر عطا فرما اسی بھی ایک دن مر جانا ہے مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر دیو یا اللہ سڑے دل نرم کر دیو اللہ معاف کرن دی توفیق دے دیو اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم انا نعوذ بک من جہد البلاء